اور جدا مکان کوئی نہیں وہ ازما لے، جدی اولاد کوئی نہیں وہ ازما لے، جدا کام کوئی نہیں وہ ازما لے، جدا پتر کوئی نہیں وہ ازما لے۔ ایک بندہ سلام پھیری تے کہنے لگا حافظ صاحب مینوں 5 منٹ چاہیے نے تواڈے۔ میں کیا ہاں میں 5 ٹائم دا نمازی ہاں۔ میں کہا بالکل فجر ویلے بھی آندے ہو؟ آندا میں انہاں ویکھ لو داڑھی بھی رکھ لئی۔ میں کیا ہو یہ پر ایک گل ہے میرے کو زنا نہیں چھوڑتا، صدقہ خیرات بھی بڑا کردا ہے، لاکھ روپے دی پرچی کٹو جی جدو لین ہے اینے پیسے، داڑھی بھی رکھ لئی، نمازی بھی فجر دا جماعت دا تکبیر اولا دا۔ پھر میں کہتے ہیں عمر صدیق انشاءاللہ یہو جہا عمل دسے گا کرنا تیرا کام ہے، اللہ پاک اے گناہ اے بیماری تیرے تو دور کر دے گا۔ 5 چیزاں نے 5 تے 5 اے بھی مسئلے حدیث دے وچ نے۔ پہلی حدیث صحیح مسلم وچ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جو بندہ 100 مرتبہ کلمہ پڑھتا ہے نا اس سے بہتر کوئی بندہ نہیں ہے اللہ کے ہاں، اللہ کے ہاں اس سے بہتر کوئی بندہ دسو کیڑا کلمہ ہے؟ نہیں۔ او ماشاءاللہ تسی بھی خطیب امام ہو گئے۔ جڑا بندہ ذکر کردا ہے نا وہ چہرے دا نور دسدا ہے اللہ دا ذکر کردا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا جو بندہ سبحان اللہ و بحمدہ یہ کلمہ 100 مرتبہ روزانہ پڑھتا ہے، فرمایا اللہ کے ہاں اس سے بہتر اور افضل بندہ کوئی اور نہیں۔ ہر اہل حدیث اہل سنت نے اج تو بعد تسبیح اپنے تے ضروری کر لینی ہے، چھڈیا نہ جے۔ تسبیح رکھو جیب دے وچ، فتویٰ میں دینا، میں صحابہ تو وکھانا صحابہ تسبیح کرتے سن، صحیح سنداں نال وکھانا۔ پاؤ تسبیح جیب دے وچ، پڑھو سبحان اللہ و بحمدہ سبحان اللہ و بحمدہ سبحان اللہ و بحمدہ سبحان اللہ و بحمدہ، چھڑنا ہی نہیں۔ دوسری تسبیح اب تمہیں پتہ نا فوج بندے چک لیندی ہے، وہ چکدی ہے کہ نہیں چکدی؟ انہوں نے پتہ لگتا ہے کہ دشمن امریکہ دا انڈیا دا ایجنٹ ہے یا انہوں نے کام کرتا ہے یا انہوں دا اعلیکار ہے، وہ چک لیندے ہیں، شک بھی پی کے چک لیندے ہیں۔ 38 ایجنسیاں وہی تفتیش کردیاں نے، بے گناہ بھی ہوگی تو سال لگ جانا ہوں، اتنے نہ پیسہ چلتا نہ رشوت چلتی ہے۔ پھر بندے جڑے پھنس جاتے ہیں وہ جا کے میرے اندروں پیغام کر دیں حافظ صاحب کی پڑھیے، وہ اہل حدیث سن لو۔ عمر صدیق تمہیں اج گل لوہے دی لٹھ انگلا پکا مسئلہ دین لگا جی، جن فضائل تے اثرات نبی تے درود پڑھن دے نے اللہ دی قسم ہے دنیا دے اندر کسے ورد وظیفے دے نہیں جے۔ حدیثاں نے 30 اثرات تے فوائد ہوندے نے۔ صحیح حدیثاں وچ کنے بولو کنے؟ من صلی علی واحدۃ صلی اللہ علیہ عشرا، فرمایا جو ایک مرتبہ درود پڑھتا ہے اللہ 10 رحمتیں کرتا ہے، 10 درجے بلند کرتا ہے، 10 گناہ معاف کرتا ہے، 10 نیکیاں عطا کرتا ہے، اور سب سے بڑا تحفہ جدو درود پڑھتا نا بندہ پوچھو اللہم صلی علی محمد تے فرشتہ لے کے جاندہ جنت دے اندر نبی علیہ السلام دی روح تے پیش کردا ہے، فرمایا فارد عنہ السلام، میں محمد رسول اللہ بھی نام لے کے جواب دے تے جدا نام نبی دی زبان تے آ جائے وہ بیڑا پار ہے، وہ بیڑا۔ صوفی عیش محمد صاحب نے علماء بیٹھے نے، میرے استاد انہاں دے استاد 6 پشتاں علماء دیاں صوفی عیش محمد نے انہاں دے نال زندگی گزاری۔ میں ایک دن آخیا میں کہ صوفی صاحب کوئی کوڑا میں مینوں بھی کوئی عمل دس چھڑو، کوئی نصیحت کرو۔ آندے نے پتر زندگی دے وچ میرے تے کوئی بھی مصیبت آئی گی نا میں 100 واری درود ابراہیمی پڑھیا، اللہ نے مصیبت دور کر دیتی۔ تے روز 100 واری پڑھنا ہے۔ دوجی تسبیح اللہم صلی علی محمد وعلی آل محمد
یہ تسبیح یہ جامع ترمذی دے وچ اینا ہوتا ہے. پہلی تسبیح سبحان اللہ و بحمدہ، دوسری تسبیح اللہم صلی علی محمد وعلی آل محمد، تیسری فرمایا انا رسول اللہ لا استغفر کل یوم 100 مرہ. او لوگو میں اللہ کا رسول ہے دے باوجود میں روزانہ 100 بار استغفار پڑھنا ہوں. کنی یاری سنت آپ دے عمل تے عمل نہیں کرنا. تیسری تسبیح ہے، تیسری تسبیح استغفر اللہ و اتوب، استغفر اللہ و اتوب الیہ، اے تیسری تسبیح. چوتھی فرمایا 4 کلمے پڑھے نا، 4 کلمے اللہ دی تعریف دا انہیں حق ادا کر دیتا ہے. کیڑے؟ سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر واللہ واللہ. پنجویں تسبیح، پنجویں تسبیح. جاؤ نہ تیرا مکان بنے گا، نہ تیرا کام چلے گا، نہ تیری بچی کا رشتہ ہوئے گا، مینو آ کے پڑھ لی. اللہ نے قرآن چاکیا ہے فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ. ایک وہ بندہ جنہوں مصطفیٰ یاد رکھے، ایک وہ بندہ جنہوں رب آپ یاد رکھے. فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ. اللہ اندر تو میرا ذکر کر تو میں تیرا ذکر کرا گا. اے کمی ہے ساڈے والے دی سچ، اللہ جان دے دور کرو. اے 5 تسبیحاں چھڈیا نہ جے. پھر ویکھو دل دی تھوڑا آپ دل کرے گا او چھڈ یار چھڈ بھائی سانو کسی دی غیبت نہ کوئی غرض نہیں، چھڈ پر. پھر دیکھو دل دل ہوئے گا کی دل وچ حال چلن لگ پین گے، دل وچ سہاگا پھرے گا، دل وچ پیار او بنن گیاں، کناریاں بنن گیاں. پھر بھی پائے گا محبت دا، اللہ دی، رسول اللہ دی، صحابہ دی، آخرت دی. پھر دیکھو اس جسم دے اوتے کی اثرات نکلتے ہیں. تے پنجویں تسبیح تسی مینوں ٹکر دے رہندے ہو، میں تانوں پھڑ لینا جے تے پوچھ لینا جے کہ 5 تسبیحاں کر دیو کہ نہیں کر دے. روز دیاں کرو گے انشاءاللہ. اے رمضان دی تیاری جے، بچی دا رشتہ نہیں ہوندا، نیت کر لو یا اللہ میری دھی ہے تو دتی ہے، پڑھی جو 5. اللہ دی قسم ہے جے تیرے گھر دنیا دے اللہ تو اعلی رشتے نہ ہون تے آ کے پڑھ لیں. یہ رب نے قرآن دے اندر گلاں کیتیاں نہیں. ساری کائنات غلط ہو سکتی ہے، رب دی بات غلط نہیں ہو سکتی. پنجویں لا حول ولا قوت الا باللہ العلی العظیم. اللہ دے نبی نے کی آخیا الا اخبرکم بکنز من کنوز الجنہ. ایک بچی ماں باپ نال بیٹی لے کے ساری مسجد چ آ گئے، روئی جان، باپ بھی ماں بھی دھی بھی. آخر لگے حافظ صاحب 10 منگنیاں ساری دھی دیاں ٹوٹ گئی. اللہ اکبر. میں آپ بیٹیاں والا اللہ جاندا جس لئے میں گل سنی نا میری اکھاں دے وچ آپ پتھرو آ گئے. یا اللہ بڑی بڑی ازمائش ہے. یہ سانو کو وظیفہ دس. میں کہا تساں لا حول ولا قوت اے نہیں چھڑدا، اے ہی پڑھ دے جو. الحمدللہ اللہ پاک نو شادی بھی کر دیتی، رب نے بچہ بھی دے دیتا. لا حول یہ 5ویں تسبیح ولا قوت الا باللہ العلی العظیم.